اج دے دور دے وچ میں تھوڑا عرض کی تھی مختصراً کیونکہ ٹائم دے اختصار نو مد نظر رکھ کے عرض پہ کرینا کہ ہر ایک شے متنازع اس تو ہے. لوگ اولیاء تے سوال اٹھائیں دے پین, لوگ صحابہ کرام تے اٹھائیں دے پین. اگر تسا تھوڑا جہا انہاں کول پوچھ کنو کہ جڑا اعتراض کرن والا معترض ہے او تفصیل تھون قرآن و حدیث تو پیش کرے تو اس نو چار گلاں تو واضح دا پتہ کون ہو سی. یہ واقعی شرک ہے, یہ واقعی بدعت ہے, یہ واقعی ایسا نہیں ہونا چاہیے. کیوں نہیں ہونا چاہیے؟ پچھو ایک جہالت دا پہاڑ ہو سی, بس اس جہالت دے پہاڑ دا منہ ایک سمت کر دیتا گیا, بس بندہ ٹردا ویندا او دے اگوں چونج لگی ہوئی ہے. او مخلوق نو دین تو خارج بھی کیتی آندا, کافر بھی کیتی آندا, ہر کہن او نیزہ پڑائی آندا اور وکھرا وکھرا کیتی آندا. حقیقی دین اے ہے کہ جلے حضور علیہ السلام دنیا تے تشریف گنائے کیسے آئی کو مسلمان پہلے موجود ہیں, سارا عالم کفر آئی. حضور نے یہودین بھی سینے نال لایا, حضور نے عیسائین بھی اپنایا, حضور نے اگ اور بت پرستانوں بھی سینے نال لایا. اخلاص دے نال, محبت دے نال, اخلاق دے نال, اپنائیت دے نال, رحم دلی اور مہربانی دے نال اس مقام تک گنائے کہ لوگوں نے کلمہ پڑھے اور حضور دے دین دے سپاہی بن کھلوتے. آج چرخا پٹھا چلے ہویا, او جڑیاں تندوں گڈ کے تے کپڑا بنیا گیا آئی, ہن او پٹھیاں چل دیاں پیاں. ہن اوہ جہالت مسلماناں دے وچ داخل کر دتی گئی ہے جڑے ہر شاعر اسلام دے اتے حضور علیہ السلام دا دین 1400 سال تو اپنی خوبصورت شکل دے وچ سارے تک پہنچدا پیا. اور اج دے نوجوان دے ذہن دے وچ سوال ہیں, تا سوال اے نہیں کہ دور تبدیل تھی گیا, سوال اے ہے کہ والدین نے بچے نو دین تو دور کر چھوڑیا. اس واسطے اگر اپنی آخرت بچاونا چاہندے ہو, اگر اپنی نسلاں نو حضور علیہ السلام دے دین دے اتے چلاونا چاہندے ہو, تا اپنے بچے نو دنیاوی علم نال بھی فیض یاب کرو اور دینی علم بھی ضرور عطا فرماؤ.